دے، ہن شوق لا کے تک لے۔ پیا سجن بڑا من مرضیاں دے، سارے نال ٹرا کے تک۔ تیڈی بھولا ای نکھڑ کے مر ویسی، بے شک ازما کے تک۔ اوہا سنگواں شہر تے سنگواں رہ رہی، میڈا سجن تے جا کے تک۔ بھرپور تاڑیاں۔ تشریف لے کے آ رہے ہیں پنجابی ادب دا بہت اچھا نام ملک طاہر امان رکنان ڈھاکہ، زوردار تاڑیاں۔ بسم اللہ جناب، خوش آمدید آہنے آں بھائی جان، بڑی مہربانی، حوصلہ افزائی، عزت افزائی دا سر شکریہ جی۔ الرحمن الرحیم۔ دوستو، اج دی خوبصورت تقریب ساڈا بھرا ملک طاہر محمود امان صاحب دی شادی خانہ آبادی دے سلسلے منعقد ہے۔ میں تقریباً میزبان ہاں۔ پہلے تے میں چاچو طارق نوں مبارک دیساں شادی دی۔ تھوڑی جہی حاضری ہے، طبیعت ملا کے سنسو۔ شاعری دا کوئی دعویٰ کوئی نہیں ہے، ٹٹے پھٹے الفاظ نیں۔ اگے کجھ تساں سنے ہوئے نیں، کجھ میں ودھ دوہری واری سنا جاساں۔ علی دے پتراں توں ڈر کہیں نوں وی ودھ سمجھدے کمال کوئی نہ۔ واہ واہ۔ انہاں دے منگتیاں چون دیندن، بئے توں کردے سوال کوئی نہ۔ واہ واہ۔ ایہہ اپنے اپنے منن دی گل ہے، جو جینوں من لے اعلان ساڈا ہے۔ اساں حسینی آں، رب دا شکر ہے، کسے کمینے دے نال کوئی نہ۔ پنج نعرے پرتنی، 1.25 لکھ نعرہ حیدری۔ یا علی، یا علی، واہ نعرہ۔ حق دسنا ہے۔ ہائے۔ ڈر ملنگاں نوں تلوار دا کیہڑا خوف ہے۔ واہ واہ۔ او جے تاں میثم وانگ عقیدہ اے، وت دار دا کیہڑا خوف اے۔ ہائے۔ جداں سائیں ہن وارث دشمن دے، کسے وار دا کیہڑا خوف اے۔ جیہڑا علی علی کردا تھکدا ہی نہیں، اونوں ہار دا کیہڑا خوف اے۔ ہاں، زوردار تاڑی رلا کے۔ واہ بھائی واہ۔ بڑی مہربانی۔ ہووے جتنے ہی ظلم دلیراں دی، کدی غیرت مکنا کوئی نہیں۔ واہ واہ۔ ہک ڈھے پیا چار کھلو ویسن، سلسلہ رکنا کوئی نہیں۔ ہاں۔ اسی پیر حسین دے نوکر ہاں، حق کرن توں چکنا کوئی نہیں۔ ساتھوں ڈر غلامی نہیں ہوندی، مر ونجنا جھکنا کوئی نہیں۔ واہ ڈار واہ۔ آل سنگت جی، حوصلہ افزائی دا شکریہ۔ بڑی مہربانی۔ بھائی ملک ثاقب لمبڑ صاحب، ملک عاتق لمبڑ صاحب، ملک محمود ٹمبا اعوان، ملک اویس بھوڑ، بھائی ملک عبید منڈیال صاحب، ملک محمود گجرال صاحب، بھائی اشتیاق سنگرال صاحب، ملک فہیم صاحب جی، ملک نظر صاحب، ملک عثمان بڈیال صاحب، ساریاں دی نذر شعر پیا کرداں۔ گلے سجن دے، چنگیاں بندیاں دی، کدی ڈر تہذیب چ نہیں ہوندے۔ واہ واہ۔ او کجھ مرض علاج توں ٹپ ویندن، سارے نقص طبیب چ نہیں ہوندے۔ خدا ہردی اے حال ستاریاں دے، جداں صحیح ترتیب چ نہیں ہوندے۔ دلا کملیا امر الہی من ونج، کجھ لوگ نصیب چ نہیں ہوندے۔ نہیں ہوندے۔ واہ جی۔ بڑی مہربانی علوی صاحب، بھائی اظہر، بھائی حنف، رستم بھائی۔ بھائی جانو۔ تھوڑا۔ بھائی ثاقب لمبڑ صاحب دا حکم ہے۔ سائیں ساڈے ہتھ ہتھیار ہے غیرت دا، آوے لکھ نقصان نہیں چھڈنا۔ واہ واہ۔ او جیہڑا پک تے چڑھیا ڈھا سٹنا، کوئی رانی خان نہیں چھڈنا۔ واہ واہ۔ اڑ ونجن دا شوق پیدائشی اے، رہی جے تائیں جان نہیں چھڈنا۔ جے تارے کھیڈ مقدراں دی، اساں ڈر میدان نہیں چھڈنا۔ میدان نہیں چھڈنا۔ تاڑی مارو زوردار بگی والیو اک واری۔ بڑی مہربانی۔ اک شعر ہور پیا پڑھدا، بھائی ملک محمود ٹمبا اعوان، بلکہ 95 گروپ جوہر آباد دی آل سنگت، میں ساریاں بھراواں دی نذر پیا شعر کردا۔ ہووے رب دی مہر تے ڈر کوئی نہیں، بھاویں دشمن ہون ہزارے۔ واہ واہ۔ کداں ڈر پلوتے ڈھا سکدن، سدھ نیتیاں دی دستار اے۔ واہ واہ۔ پڑ راٹھ کداں نہیں چھوڑ کے ملدے، سر سنگت توں دیندن وار اے۔ لہراں نال تے لاشاں رڑھدیاں ہن، تارو چیر کے ٹپدن پار۔ پار اے۔ ہائے ڈار ہائے۔ بڑی مہربانی۔ واہ ڈار واہ۔ اظہر بلوچ اور سجاد بلوچ، پنڈ دادن خان، بھائی ملک زیدی اعوان صاحب محبتاں، سارے بھراواں دی نذر شعر پیا کردا۔ کداں آکھیا ہے، سنگت دے قافلے دا مینوں ڈار مہاری رکھ لے۔ واہ واہ۔ او میری خیر اے رعیت صدی لیساں، کنج کے سرداری رکھ لے۔ واہ واہ۔ تیتھوں کجھ نہ منگدا کل ترکے، بھاویں دولت ساری رکھ لے۔ میرے دل دے دیس تے شاہیاں کر، مینوں بس درباری رکھ لے۔ درباری رکھ لے۔ کیا بات ہے جی۔ اویس بھائی مہربانی۔ حوصلہ افزائی، عزت افزائی دا سر بہت شکریہ جی۔ بھائی احمد فراز بلوچ، شرافت ڈڈی، حسن ڈڈی، فرام بتالا۔ تیرے دشمن ڈار دے دشمن ہن سکھیو، بہسن یا میں بہساں۔ ہاں۔ تتی وا دے تیں ول سوچ وی نہیں، یا تاں سیک آسن یا میں آساں۔ تیرے کھلے ہوئے ذہن اچ چنتا دے اے تھم ڈھاسن یا میں ڈھاساں۔ جداں رل پیاں نال بھروسہ رکھ، تیرے دکھ رہسن یا میں رہساں۔ واہ واہ۔ بھائی ملک اشتیاق اعوان سنگرال، ٹھیک ہو۔ ملک اشتیاق اعوان سنگرال صاحب دا حکم ہے، دلوں لے گئے۔ ہائے۔ لگدے غرضاں دے نقلی حبداریاں آلے۔ واہ واہ۔ کداں یاد رکھیندن بھلیاں نوں مطلب دیاں یاریاں آلے۔ واہ واہ۔ اور انہاں کھوٹیاں شوق لہا چھوڑن میرے سانگے داریاں آلے۔ متھے ہتھ رکھ ڈار وداع کر چھوڑن میں لوک مداریاں آلے۔ مداریاں آلے۔ کیا بات ہے جیو۔ بسم اللہ، ملک تجمل اعوان صاحب، میرا چھوٹا بھرا، ملک محمود ٹمبا اعوان صاحب۔ میرے دل دے دیس دا حاکم توں، تیری بیلیا ڈار رعایا ہے۔ ہائے۔ او میرا توں ہی توں کائنات دے وچ، تینوں سمجھیا کدن پرایا ہے۔ واہ واہ۔ اور قربان جناب تے لکھ واری، ہاں۔ میتھے جتنا وی سرمایہ ہے، تیری ذات تے خرچ کے انج لگدا ہے جویں اپنے آپ تے لایا ہے۔ تاڑی مارو نا زوردار، ہلو چادراں چوں ہتھ کڈھو چا شالا جیو۔ منیب۔ بڑی مہربانی۔ لالا فیضی کاریا۔ سردار عبداللہ خان بلوچ دبئی، چوہدری بہلول چدڑ شاہ پور جیل، عادل سلطان فرام بھیرا، مانی بھائی فرام بھیرا۔ میری سنگت توں تھک نہیں، میری سنگت توں تھک نہیں کملیاں دے سدا لیکھ سیاہ نوں راہنے۔ واہ واہ۔ میری سنگت توں تھک نہیں کملیاں دے سدا لیکھ سیاہ نوں راہنے۔ او اللہ کڈھنے گل چوں غربت دے، ساری زندگی پھاہ نوں راہنے۔ واہ واہ۔ اور توں جو ڈار اجاڑ کے وگیا وینے، وت وسن دے راہ نوں راہنے۔ جند سوئی دی نوک تے اڑ گئی ہے، او پچھاں ہٹ میرے ساہ نوں راہنے۔ ہائے، پچھاں ہٹ میرے ساہ نوں راہنے۔ زوردار تاڑی مارو یار۔ ملک متین سلطان فرام کفری۔ آسرا۔ ہیلو، چلدا ہے پیا؟ بھائی، چلدا ہے پیا۔ ہن وانگوں تاڑی چا مرے۔ کہ بھاویں ڈار آئی بخت دے ویلیاں دا، حبدار نوں کجھ نہ آکھو۔ کجھ نہ آکھو۔ او کڈھو نقص عقیدت منداں چوں، دربار نوں کجھ نہ آکھو۔ ہائے۔ دیو رعیت نوں دوش جفاواں دا، سردار نوں کجھ نہ آکھو۔ میں من لینا میری غلطی ہے، میرے یار نوں کجھ نہ آکھو۔ میرے یار نوں کجھ نہ آکھو۔ ہن ہنیرے چوں ہن چا تاڑی مارو۔ بھائی نظر بوٹ صاحب، دوواں صاحباناں واسطے شعر پیا پڑھدا بھائی جان۔ پھٹ گیا ایں، حوصلہ نہ چھوڑیں، پتہ ہے مجبوریاں ہوئیاں۔ واہ واہ۔ او میں وی نکھڑ کے حال ونج آئی وطنا، اکھیں ہن بے نوریاں ہوئیاں۔ اور ڈھاویں دل نہ ساڈیاں نیک دعائیں، کدی یار جے پوریاں ہوئیاں۔ اللہ میل کریسی ڈار دا ماہی، اے تے عارضی دوریاں۔ عارضی دوریاں ہوئیاں۔ واہ واہ۔ ملک ناصر اعوان، ملک معظم اعوان صاحب، دوواں صاحباناں دا حکم۔ کنڈ مگروں ڈار شریفاں نوں کم ظرف ونڈیندے رہندن۔ ہائے۔ اوئے او خامیاں آلے آپ ہوندن جیہڑے نقص کڈھیندے رہندن۔ واہ واہ۔ رویں ترکڑا اسد ملک دیاں گلاں راٹھ پچیندے رہندن۔ دلا عزت خدا دے ہتھ اچ اے، بندے ساڑ پٹیندے رہندن۔ پٹیندے رہندن۔ کیا بات ہے جی۔ بڑی مہربانی۔ میں پڑھدا جی، میں پڑھدا۔ ملک وقار، سوری، سردار وقار جتوئی بلوچ آف جھانگ، بندہ مخلص ہووے، سونہہ رب دی، اوہنوں آپ توں اعظم رکھنا۔ واہ واہ۔ دینا عزت برابر پیراں دے، اوہنوں دل دا ناظم رکھنا۔ واہ واہ۔ میں دشمن چناں تے نسلاں دی تفریق نوں لازم رکھنا۔ تیرے جیہے وریام تے رانی خاں میں ڈار ملازم رکھنا۔ ملازم رکھدا۔ واہ ڈار واہ۔ بڑی مہربانی بھائی ملک اظہر اعوان، 95 گروپ جوہر آباد، ملک تجمل اعوان صاحب، ملک محسن اعوان حال مسقط، ملک شان علی۔ آ لے جوتا مال۔ مہر شان علی جوتا مال۔ سائیں بندے انکھاں مگر چا سر دیندن۔ واہ واہ۔ سر سٹ کے جی نہیں سکدے۔ ہاں۔ آوے جتنی اوکھ دلیراں دے، رنگ ڈار وٹی نہیں سکدے۔ ہووے رب توں سدھ تاں دشمناں توں کدی بھرم ونجی نہیں سکدے۔ کنڈ مگر جے مخلص لگدے ہوون، لگے راٹھ مری نہیں سکدے۔ لگے راٹھ مری نہیں سکدے۔ بھائی عاطف علی فرام ماڑی لاکھ۔ بھرا واسطے شعر ہور آیا وے نا یار، میں کے سنیا اے، کسے ہور نوں چن پیا آہدا اے۔ چن پیا آہدا اے۔ ہور آیا وے نا یار، میں کے سنیا اے، کسے ہور نوں چن پیا آہدا اے۔ واہ واہ۔ ساڈی ویکھ۔ تے میں پڑھدا پیا نا۔ عاطف علی فرام ماڑی لاکھ۔ سائیں ہور آیا وے نا یار، میں کے سنیا اے، کسے ہور نوں چن پیا آہدا اے۔ واہ واہ۔ ساڈی ویکھ بے لوث عقیدت نوں توں پاگل پن پیا آہدا اے۔ جیویں ہوندا ای ڈار توں کر ویکھیں، مینوں کائی نہیں بھن پیا آہدا اے۔ کجھ سوچ سنجان اندازہ کر، توں دشمن سن پیا سن پیا آہدا اے۔ ہائے او ڈارا۔ بھائی حسیب خان فرام سرگودھا۔ حسیب بھائی، کنڈ کتن نہیں لگدی پڑ دے وچ، ہووے نسلیاں نال وپار اے۔ واہ واہ۔ ہلی رہندی اے گل چودھار دے وچ، بیلی ہووے با کردار اے۔ اچھا۔ شالا سجن خزاں دا منہ نہ ویکھیں، روی سر تے قائم بہار اے۔ تینوں رولا اے بیلیا کس گل دا، تیرے نال کھلوتا ڈار۔ ڈار اے۔ بھائی جان نہیں، خوشامد نہیں، تاڑی اک دفعہ ہونی چاہیے زوردار۔ بہت مہربانی، اہلیان بھکھی وادیٔ سونڈ، ضلع خوشاب۔ ملک شفقت اقبال بھکھی آلا، بھرا دا حکم اے۔ سائیں پا بھنگڑے ڈھول تے ملک نوں دس نقصان فقیر دا کیتا اے۔ ہائے۔ اگ لا کے قتل بھروسے دی میں اک تصویر دا کیتا اے۔ واہ واہ۔ ہوسیں سندا ڈار دے سینے تے کم لفظاں تیر دا کیتا اے۔ واہ واہ۔ میری دکھدی رگ تے ہتھ رکھ کے توں ظلم اخیر دا کیتا اے۔ اخیر دا کیتا اے۔ بھائی ملک اویس بوڑ صاحب، تہاڈے واسطے شعر اے۔ تینوں موڈھیاں نال ٹراون دی چس بے شک ڈار ودھیک اے۔ واہ واہ۔ ہکا ہول مریندا اے الفت نوں، ونجے لگ نہ جاوے لیک اے۔ واہ واہ۔ دل وت وت منگدا اے قربت نوں، پر سئے جیہا ملک شریک اے۔ پھل کھا کے رجن تے نہیں ہوندا، بندہ لے خوشبو بس ٹھیک۔ ٹھیک اے۔ تاڑی جیہڑا نہیں پیا مریندا، مرضی دا مالک اے، زوردار تاڑیاں۔ واہ منڈی آلا چاچا، ویکھیں اللہ دا ناں ای۔ پھلاں والیا میرے تے دند کڈھوں آیا۔ مائیک مانگے نا جی میں۔ مہر مطہر بھائی، تہاڈے واسطے وی شعر اے تے 95 گروپ جوہر آباد دی آل سنگت واسطے وی اے۔ جیندے ساہ دے نال ہائے۔ حیاتی دا ڈاڈھا جوڑا ای او نہیں ملیا۔ او نہیں ملیا۔ سائیں اوہدے ہوندیاں دے پریشانیاں دے وینا چھوڑا ای او نہیں ملیا۔ واہ واہ۔ میرا ہو ویندا وت کہیں شے دی کیہڑی تھوڑ ای او نہیں ملیا۔ بن منگیاں ڈار خدائی مل گئی، جیندی لوڑ ای او نہیں ملیا۔ لالا فیضی کاریا او نہیں ملیا۔ خان منیب کون نہیں ملیا، دور بہہ گیا۔ ملک تجمل اعوان صاحب۔ بہت مہربانی۔ اشتیاق سنگرال صاحب، بے پناہ محبتاں۔ سنگرال صاحب، تیرے ہوندیاں دس بھلا کون آہدا اے دشمن توں زیر ہو گئے آں۔ ساڈا سئے جیہا بھار بنا چھڈیا ای، اسی پا توں سیر ہو گئے آں۔ دتا چون ای آسرا ڈٹھے ہوئے نوں، ہن ترکڑے ڈھیر ہو گئے آں۔ توں جو آکھیا کہیں دا ڈر کوئی نہیں، اسی ڈار دلیر ہو گئے آں۔ ملک فہیم بھولا صاحب، ساڈے پندھ نہیں مکنے۔ سک لے کے توں چن دے مگر چکور آں۔ ترٹ ونجنا اے تنک معمولی تے انج نازک قسم دی ڈور آں۔ ہاں۔ اور رکھ حسن جمال نوں پردے وچ، اک منت کریندے ہور آں۔ گلاں ہس کے ڈار نہ کیتیاں کر، اسی دل دے بہوں کمزور۔ بہوں کمزور ہاں۔ واہ جی واہ۔ اویس بھائی، مہربانی سر۔ بھائی قادر لکھن صاحب، تہاڈے واسطے شعر ہے کہ جیویں دل آہدا ای، اونجے مرضیاں کر، سر چیندن کدن غلام اے۔ غلام اے۔ او تیری ذات دا ساڈیاں نظراں وچ ہر بشر توں ڈھیر مقام اے۔ واہ واہ۔ جان مال تے کملیا شے کوئی نہیں، جداں جند سرکار دے نام اے۔ ساڈے ہاں تے چڑھ کے کھیڈ پیا، تینوں ڈار اجازت عام اے۔ ملک وسیم شرال حال سعودیہ، مہر حق نواز حال دبئی، دوواں صاحباناں دی نذر شعر اے کہ تیتھوں نکھڑ کے کوئی نہیں واہ میری، تیرا بیلیا سردا رہندا اے۔ سردا رہندا اے۔ میرے لیکھے صرف خسارے ہن، تیرا بڈ کے تردا رہندا اے۔ واہ واہ۔ سنگ ترٹن دا جدن خیال آوے، پنڈا ہاڑ اچ ٹھردا رہندا اے۔ میتھوں ڈار مقدر کھو نہ لئی، انجے دل جیہا ڈردا رہندا اے۔ ڈردا رہندا اے۔ کھوڑے والے طوفان گروپ دی نذر شعر ہے جی، بابے ہوراں دا حکم ہے کہ جگ جاندا ڈار دلیراں تے، کنڈ مگروں اکثر وار ہوندن۔ ہائے۔ اوہ بھنڈدے عزت داراں نوں، جیہڑے ملک دی خود دتکار ہوندن۔ واہ واہ۔ تے جیہڑے بنڑدن جال بے غیرتی دے، 100% آپ شکار ہوندن۔ لاوے ٹل پیا دشمن اڈیاں تائیں، رکھے خیر جے رب بیڑے پار ہوندن۔ ہاں، تاڑی مارو زوردار۔ جی ٹھیک ہو گیا۔ ملک ذیشان انجم ملخال صاحب دا حکم، تیرے دشمن ڈار دے دشمن ہن، سکھی او بہسن یا میں بہساں۔ تتی وا دے تیں ول سوچ وی نہیں، یا تاں سیک آسن یا میں آساں۔ تیرے کھلے ہوئے ذہن چنتا دے، اے تھم ڈھاسن یا میں ڈھاساں۔ جداں رل پیاں نال بھروسہ رکھ، تیرے دکھ رہسن یا میں رہساں۔ زوردار تاڑی۔ ثاقب بھائی۔ بافرمائش دوہڑا ملک ثاقب لمبڑ، شیخ وقاص حال دبئی، بھرا دی نذر۔ تیتھوں وکھ میں ککھ نہ دنیا تے، میں بشر دا جوٹا توں ایں۔ تینوں علم اے قدر جناب دی کی اے، کداں سمجھدا موٹا توں ایں۔ تیتھے مان اے ڈار نوں بے لج نے، نہ نیت دا کھوٹا توں ایں۔ او میتھے رب دی خاص عطا ہویو، میری جان دا ٹوٹا توں ایں۔ میں پڑھدا۔ مسیر مستجاب صاحب واسطے وی، بھائی ملک اویس بھوٹ، بھائی محمود ٹمبا وان، ملک عبید منڈیال صاحب، میرا مٹھڑا کوئی خوف دل وچ نہ رکھ، میں جو وطناں تیرے بھار چاون دے لئی۔ واہ واہ۔ میرا مٹھڑا کوئی خوف دل وچ نہ رکھ، میں جو وطناں تیرے بھار چاون دے لئی۔ تیرا ہتھ نپ کے وعدہ ملنگ دا رہیا، سہار اوکھ وچ ساہ کڈھاون دے لئی۔ تیرے روسے وی میں تیرا حق جان کے ترلے منتاں کریساں مناون دے لئی۔ شالا توں ہسدا وسدا سنیندا رہویں، توں جو جمیا ایں خوشیاں ہنڈاون دے لئی۔ منڈیال صاحب بھائی جی، میں پڑھساں، نال پڑھدا۔ آوے تیدر جیہڑی دم تے حاضر پیا، مینوں ہر اک مصیبت دے ساہویں چا کر۔ سکھ دے پیکے چ سمن دا عادی جو ایں، اپنے حصے دے دکھ میرے ناویں چا کر۔ میں وفاواں دے پیکر دا مانی آں چن، قول جیہڑے وی کیتے نبھا چھوڑساں۔ واہ واہ۔ تیرے شوقاں نوں پورا کرن واسطے زندگی اپنی دا تے میں لا چھوڑساں۔ دل دی نگری دا توں شہنشاہ ایں سجن، اے تاں سوچے وی نہیں تین بھلا چھوڑساں۔ توں جو سردار ہیں میں آں رعیت تیری، ہر حکم تے میں سر نوں نوا چھوڑساں۔ ملک محمود، بے وفائی ملنگاں توں ہوندی ہی نہیں۔ ہائے۔ بے وفائی ملنگاں توں ہوندی ہی نہیں۔ لج دا پرچم بلند تا قیامت رہوے۔ تیری اکھیں چوں ہنج نہ میں آون دیساں، اپنی ہستی نہ بے شک سلامت رہوے۔ ہووے جذبہ تے کوئی شے ناممکن نہیں۔ ملک اویس بھوٹ، ہووے جذبہ تے کوئی شے ناممکن نہیں۔ اے حقیقت میں کوئی زردار نہیں۔ ملک عبید، میرا دعویٰ مگر خواہش جیہڑی وی ہے منہوں کڈھ پوری ہووے نہ حبدار نہیں۔ واہ واہ۔ او بختاں آلے نہ سہی لگی آلے تے ہاں، جانے نوکر نوں اتنا وی بیکار نہیں۔ صدقے ویکھے بنی تے نہ اپڑن کراں، ہار تینوں دیواواں تے میں ڈار نہیں۔ بھاویں سادہ ہاں دل شہنشاہ اے میرا، تیری وسیوں دا اک اک بشر جاندا اے۔ میں جو جینا کسے شے دی چنتا نہ کر، تیرا نوکر وفا پچھے مر جاندا اے۔ دعویٰ کوئی نہیں، جانوں دنیا تے تیرا میں کھلوتا ہویا۔ ہاں۔ نہیں آکھیا ڈار جو عیبی نہ، میں دُدھ دا دھوتا ہویا۔ واہ واہ۔ بھاویں بخت دی سجن سویر نہ سہی، ہائے، غربت دا ستا ہویا۔ میری گل رہی موت دی ہچکی تائیں تیرے نال کھلوتا ہویا۔ سلیمان مندوال صاحب دا حکم ہے، دریا دی مݨ تے وسدیاں نوں تیرے پاروں تس نہیں آ گئی۔ واہ واہ۔ تیری سجن انا دی ضد دے وچ میری جند بے وس نہیں آ گئی۔ واہ واہ۔ تیرا پچھلی دس دا وعدہ ہا، اگوں مڑ نویں دس نہیں آ گئی۔ تیتھوں پچھ کے ڈار میں ساہ لینا، اجے رینجے چس نہیں آ چس نہیں آ گئی۔ بھائی ملک طاہر محمود اعوان بکھی ودھ گئے سون، باحکم بھائی ملک محمود ٹمبا اعوان صاحب، جیہڑے دل اچ توں بندہ وسدا ہائیں، دل سگواں ڈار چ کوئی نہ۔ کوئی نہ۔ جیہڑے دل اچ توں بندہ وسدا ہائیں، دل سگواں ڈار چ کوئی نہ۔ واہ واہ۔ تیرے پھٹن دی مین پرواہ کوئی نہیں، کسے ہول تے بھار چ کوئی نہ۔ ہائے۔ او بھل کڈھ چا سٹ کے چاون دی، میرے گل کردار چ کوئی نہ۔ واہ واہ۔ کدی پیراں آرائیں لگدیاں چوں، اج گین شمار چ کوئی کوئی نہ۔ بھائی صفدر لجپال صاحب، لجپالا، میں سنیا ہائی۔ سنیا ہائی۔ محبت پرسکون لمحات دا ناں اے۔ میں سنیا ہائی، محبت پرسکون لمحات دا ناں اے۔ کسے انعام توں گھٹ نہیں، حسیں جذبات دا ناں اے۔ واہ واہ۔ ملک اویس فتح توں ودھ نظردی اے، ایہہ ایسی مات دا ناں اے۔ کرے سیراب جو دل نوں اے، اس برسات دا ناں اے۔ اینوں مذہب کسے لکھیا، عبادت وی کسے لکھیا۔ اشتیاق بھائی زبردستی نہیں ہوندی، سعادت وی کسے لکھیا۔ واہ واہ۔ ملکہ زمانے وانگ میں اس نوں کئی القاب دیندا نہیں۔ ایہہ سب گلاں کتابی ہن، فسانے میں منیندا نہیں۔ محل بے سود خواباں دے اسے پاروں بنیندا نہیں۔ سکھی اے جو کسے دے قرب دی چاہت کریندا نہیں۔ خدارا بچ ونجو اس توں۔ ہاں۔ انجے جانو نصیحت اے۔ میں ڈار اس دا شکار ہویاں، فقط ذہنی اذیت اے۔ محبت بس اجاڑا اے۔ ہاں۔ او حسیں احساس نہیں ہوندی، ایہہ کملا کر چھڑیندی اے، کسے نوں راس نہیں۔ نہیں آندی۔ تاڑی مارو یار رلا کے ڈار واسطے زوردار۔ واہ ڈار واہ۔ مرزا احتشام، کوٹلہ محمود شاہ، پکا یارانہ، پھول ساہی صاحب۔ تیری سنگت دے مان تے گج بہناں، تک ڈار نہیں پوندی جگ تے۔ واہ واہ۔ ہکا سجن کائنات دے مل دا ہووے، کیوں آس رکھی وے وگ تے۔ ہے ناز سنگت دی مندری نوں، توں ای نیت دی اصلی نگ تے۔ میرا دعویٰ ہے تیرا سنگ ہووے، ننگے پیر ٹراں میں اگ تے۔ وقاری۔ ہاں، واہ واہ۔ ملک شرجیل دی طرفوں ملک حسنین بٹارا صاحب دی نذر شعر پیا پڑھداں۔ جی وعلیکم السلام، بہت مہربانی۔ تیتھوں نکھڑ کے ڈار گناہی ہووے، ہے حسرت جین دی جیں اچ۔ دوآ کوئی نہیں، اکو اک توں وسنا ہے مجبور دے دل دی نیں اچ۔ واہ واہ۔ او تینوں علم تاں ہے میں کملے نوں، کائنات دی سیندی اے تیں اچ۔ ہاں۔ گلہ توں انسان دا توبہ کر، ایڈی جرأت او وی میں اچ۔ اک منٹ، میں ہی پڑھوں۔ ملک مشتاق سنگرال دی طرفوں ملک عابد مجید صاحب، آل ساؤتھ افریقہ، آل سعودی عرب جی۔ ایہہ دوہڑا مہر زید عالم پڑھ۔ ملک مشتاق سنگرال، اشتیاق سنگرال دی طرفوں ملک عابد مجید، آل سعودی عرب، انہاں دی نذر پیا شعر پڑھداں کہ تیتھوں نکھڑ کے ڈار گناہی ہووے، ہے حسرت جین دی جیں اچ۔ دوآ کوئی نہیں، اکو اک توں وسدا ہے مجبور دے دل دی نیں اچ۔ تینوں علم تاں ہے میں کملے نوں، کائنات دی سیندی اے تیں اچ۔ گلہ توں انسان دا توبہ کر، ایڈی جرأت او وی میں اچ۔ واہ واہ۔ ایہو بات ہوئی۔ میں سمجھ آ گئی جیہڑا۔ ملک محمود گجرال تے بھائی مہر۔ ملک محمود بجرال صاحب، بھائی زاہد، دوہاں صاحباناں واسطے۔ تیری سنگت دے مان تے گج بہناں، تاک ڈار نہیں پوندی جگ تے۔ واہ واہ۔ اکو سجن کائنات دے مل دا ہووے، کیوں آس رکھیوے وگ تے۔ ہے ناز سنگت دی مندری نوں، توں ایں نیت دی اصلی نگ تے۔ ہاں۔ میرا دعویٰ تیرا سنگ ہووے، ننگے پیر ٹراں میں اگ تے۔ اگ تے۔ اچھا جی۔ عمران۔ بھائی عمران سملی صاحب تے عرفان سملی صاحب، دوہاں صاحباناں واسطے۔ سائیں، توں جدن دا پھٹیا ایں، ہاسے ہی پھٹ گئے، میرے لیکھ چہائیں ہو گئیاں۔ عرشاں دے مالک سنیے ہی نہیں، رد ڈار دعائیں ہو گئیاں۔ واہ واہ۔ او میرے مک گئے مان اڈاریاں دے، بہوں سخت سزائیں ہو گئیاں۔ ہاں۔ جیویں بھنے ہوئے پر کسے تتلی دے، انج میریاں باہیں ہو گئیاں۔ ملک ذیشان صاحب۔ ملک طاہر محمود امان صاحب، سن لئی ساریاں دی آخری جی۔ عمران علوی صاحب، جیہڑے لائیو پئے ویہدن، بھائی عادل امان صاحب، سرور و مستی دے ست سراں دی میں راگنی نوں جگا کے اٹھیا۔ ہائے۔ آخری نظم، آخری، آخری۔ 95 گروپ جوہر آباد، ملک عبید منڈیال صاحب، بھائی ملک اویس بھوڑ، بھائی اشتیاق سنگرال صاحب۔ سرور و مستی دے ست سراں دی میں راگنی نوں جگا کے اٹھیا۔ ایویں نہیں اٹھیا میں اج میخانے چ ہوش اپنا کھڑا کے اٹھیا۔ کی نام ہے بھائی؟ مسیر مستجاب، ضلع چکوال۔ جیندے ساہ دے نال حیاتی دا ڈاڈھا جوڑ آہی، او نہیں، او نہیں ملیا۔ نہیں ملیا۔ اوہدے آؤندیاں دے پریشانیاں دے ونا چھوڑ آہی، او نہیں ملیا۔ ہاں۔ میرا ہو ویندا وت کہیں شے دی کیہڑی تھوڑ آہی، او نہیں ملیا۔ وین منگیاں ڈار خدائی مل گئی، جیندی لوڑ آہی، او نہیں۔ او نہیں ملیا۔ مسیر مستجاب، مہربانی۔ ملک طاہر بھائی، آخری کروں ہاں صرف۔ سرور و مستی دے ست سراں دی میں راگنی نوں جگا کے اٹھیا۔ ہاں۔ ایویں نہیں ہٹیا میں اج میخانے چ ہوش اپنا کھڑا کے اٹھیا۔ نہ چھیڑ پیڑاں، خدا دا ناں ای۔ او تیرا ہئی نہیں جو ٹر گیا اے۔ اوہدی محبت چ ہن نہ دھڑکیں، سونہہ میں دل توں چوا کے اٹھیا۔